Come on.
ودني باما أولي شام زيرا شام زيرا تيتورا غازي كيد نبالي شام زيرا تيتورا غازي كيد نبالي شام زيرا تيتورا Thank you.
فیصلہ کرنا ہے غازی اسلام دی زندگی دا آل محمد نے تسی تیر شہادت پاکے میں ویران دی مقتل جوں سیانو پاوا کی شام دیرا تو راضی راضی ایتنی حال شام دیرا تو راضی آل محمد نے تسی پیر شہادت Ha! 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 Ha
النبي شبیر بجا بے گا کلمہ میں سر تیری دا دے کے شبیر بجا مانگی شام تیرا تیٹو رانگی غازی تیٹو رانگی غازی سیدل مانگا کل فیصل کرنا اسلام جسد گئی تھا قال محمد نے اسی دین شہادت پا Oh, my God.
صاف کیتا ایک بک پانی دا بھریا چا کے ہتھاں تے بلند کیتا اے قوم اے کیا کو ڈکلا کے برمایا لوگو پانی اپاس دے قبضے وچ لیکن پیندا نہیں زہر سکینہ تسی اکلے نہیں او جیا بار کیتا اے میری سین دی دعا دا اثر دین تو زمین تے آیا اے باز اتے آن جیرے میرے مولا دے قلم تھی گیا نے دستور زمانہ ہے جدا بھی کوئی گھوڑے سوار زین تو زمین تے آندا ہے تا بازواں دی ٹیک میرے مولا زین تو زمین تے کیویں آئے نے لتھا زین او تو بن بازواں دے سادا سنما لے اپا لے جھکی کمر شبے سرن مادے دیوا او مکی کل دسیا دے یا سے دیتی حق لشبے I was Zainab ko kar de dhaya Madh paase runa se yate roke farmaya Rote a gayi e kedi rote O tode sham manjane de O lai pe ai vere abbaase Nagaran bani diya chadran da O lai pe thai vich sehra de I was zin to landiya I was adi neva او کیتا ویر شبے رے کو یاد ہے اور انہوں نے غازی تے روکیا دے نے کھا درد گئے او تیڈی غربت دے بے درد نہیں او ندی ما دے کیویں سفر کرے سی او بن چادر دے وا بند اوکھے نشام درا یا حسین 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 یا حسین
چھٹ گئی اس کو کسا دو جوانو ماتم نبی سے یا حسین کربلا میں لٹ گئی اس کو پرسا دو جوانوں ماتم زنجیر سے یا حسین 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 يا حسين يا حسين يا حسين
Ah, Hussein, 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 Ah, Hussein,
حسین یا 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 لوگوں میں
لوگو میں دی حیدر قرار دیا تے بین عباس جرار دیا لوگو میں دی حیدر قرار دیا تے بین عباس جرار دیا لوگو میں دی لوگو میں تھی حیدر قرار
يا قاعد
Yeah.
Hey,
Oh,
جلال دیا لوگوں میں دی ہے
I'm
Oh, man.
Yeah.
Jalal diya,
السلام عليكم ورحمة الله وبركاته بلند صلوات السلام عليك يا أبا عبد الله والحسين عليه السلام السلام عليك يا ابن أمير المؤمنين السلام عليك يا خوفا ودمة الضراء سيد عبد السلام عليكم ورحمة الله وبركاته پاک مدینہ دی ذات دے اکھی بند کر کے صلوات السلام علیکم یا غریب الغربا بے وطن سید کو پیو وانگوں وچ پردیس قضائے کرم یس رب تو آئیو درہنی پورے ریا تڑپ دا پاک رضائے دین دی الفت وچے تکی سفرانی آگئی کم شہر وچی آئے دیکھا تھی پوندہ جنال پیرا دے ہون دی بین دی قبر دی جائے السلام علیکہ یا مغی سی شیعات و زوار فیوں مل جزاؤ السلام علیکہ یا عنیس النفوس السلام علیکہ یا یوح المدفون و بیرد توس السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ السلام علیکہ یا مولا یا صاحب السر و زمان جانس کریدا ہن جلدیا او تیڑے آون دی رت آ گئی تے آ کھول چر جا اٹھاوی دے وہ جڑے زینب تا بدا گئی تے پوچھ مسلمانا تو کیڑے جرم دے او دربار کیوں ندی ما گئی تے کیوں لٹیا نداج غریب دی دیدا جڑی کربل تھی بے او گئی السلام علیکم یا شریکر قرآن السلام علیکم یا مظہر الامام السلام علیکم یا امام الانس و جان السلام علیکم یا کام الکوہر و الدویان السلام علیکم یا دافع ظلم والدوان اجل اللہ فرجك وزن اللہ مہرجك وظہورك ومن انصارك ورحمت اللہ وبرکاتہ اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد رب جہاں صدقہ پائندن پاکس قوم کا دامن غم شبیر سے بھر دے اور جو کا تاکر علی اصغر کا تبسم بوڑوں کو حبیبی بنے مظاہر کی نظر دے کم سن کو ملے والے ولائے انہوں محمد ہر ایک جوان کو علی اکبر فج کر دے ماں کو سکھا ثانی زہرہ کا سلیقہ بہنوں کو سکینہ کی دعاؤں کا اثر دے جو پردہ زینب کے رادار ہیں مولا محفوظ رہیں سد ایسی حوادین کے پردے وہ پلس میں ذر لال و جواہر کی مبارک مقروض کا کر ادا غائب سے کر دے جو دین کے کام آئے وہ لاد تا کر جو مجھ سے شبیر کے ہاتھر ہو گر دے مولا تجھے عبد بیمار کی بیماری کی قسم بیمار کی راتوں کو شفا یاب سفر دے جاتی ہے اگر جان تو بے شک چلی جائے عباس کے پرچم پہ مگر آنچ نہ آئے میرا مالک میرا حال کے بانی اندہ پر خلوص رڈا بچھایا
تمام مومنین و مومنات دا دوز راستی ٹور آیا تمام پڑھا نالیا دی پڑھائی میں حقیر آج دی نوکری اپنی بارگاہ قبول و منظور بستے رہنا ویڑے بستے رہنا جائیں جتھاں ذکر مظلوم کربلا دا ہوندا مالک اس گھر تے اپنی خصوصی رحمتاں نازل فرما سید طاہر شاہ صاحب دے والد زندگی دراز فرما انہاں دی والدہ تے انہاں دے مامو دے درجات بلند فرما سید طاہر شاہ صاحب انہوں دے بیٹے انہوں دے بانگی دی زندگی دراز فرما مشن حسین چلاون واسطے انہوں مزید ہمت و حوصلہ وافر مقدار وچ رزق عطا فرما میرا مالک میرا حالک سیدادی بیمار بیمار کربلا تو سچ کا سیر تے کل دی عطا ایک سیدادی نے اور ڈیوٹی میرے ذمہ لائی ہے مخصوص دعاواں جڑیاں تے مطلب بے زبان نہیں جا سکتے مالک دلاں دے راز جاننا مالک انہاں دعاواں دی طرف قبول یا آمین مالک اس پر شوق دار ہر مومن دی عزت محفوظ فرما آمین جس جس مومن نے جس جس مومنہ نے سارے خیر چھسا پایا مالک شرف قبول یا اللہ آمین سید شاہ صاحب دی زندگی دراز فرما میرا مالک میرا حال ہے کہ انہاں دی والدہ دے درجات بلند فرما انہاں دے بچے دی زندگی دراز فرما جی میرا مالک میرا حالک ساڈیاں ناماتمی نوحانہ آزاداراں دی زندگی دراز فرما انہاں دیاں نیک تمنا نیک خواہشات نو پورا فرما دو میرے بھتیجے بیمار نے بیمار کربلا دا صدقہ صحت تے کلی عطا فرما انہاں دی والدہ محترمہ نو صحت تے کلی عطا فرما بھائی صاحب دی زوجہ محترمہ بیمار نے بیمار کربلا دا صدقہ صحت تے کلی عطا فرما مالک اسی جتنے بھی قدم چل کے آئے ہاں ساڈا ہر قدم عبادت دے شمار فرما سیدادے سید مشرف شاہ صاحب انہاں دے والد محترم انہاں دے بھائی مالک درجات بلند فرما انہاں دی زندگی دراز فرما رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب صلی علی محمد و آل محمد مالک تمام دعاواں دی اکو دعا ہے وارث حقیقی حجت درام امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما سرکار دی آمد دی پہلے سانو صحیح مہینے کی آسنا شریف بنن دی توفیق عطا آل محمد نو اسی منیا انہاں دی منن دی توفیق عطا تمام آدمیاں دی نوحانہ دی عزاداراں دی جتنیاں بھی نیک تمنا نیک خواہشات پورا فرما ربنا ظلام نان فوسنا و الا تغفر لنا و ترحمنا لا نكون من الخاسرین صلی علی محمد و آل محمد تے شاہ صاحب دی طرفوں اگر کسے مومن دی کسے مومنہ دی دل آزاری ہوے خدمت وچ کوئی بتائی رہا جی معاف فرمانا انہاں دے حق وچ یا امام المنتظر یا امام المنتظر لمن الحق دائم نارا حاضری دعائے ظہور امام زمان بادشاہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی عبد الحجت ابن الحسن صلواتک محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد یا امام منتظر یا وارث خون حسین یا انتقام کا محمد صلوات اللہ علیہ وسلم